چار یار زندہ باد، چار یار زندہ باد، چار یار زندہ باد، چار یار زندہ باد۔ اصحاب محمد حق کے ولی، ابو بکر عمر عثمان و علی، یاران نبی میں سب سے جلی، ابو بکر عمر عثمان و علی۔ دمادم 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 اللہ اکبر، صدیق دا پہلا نمبر، عمر دا دوجا نمبر، تیجا غنی تے چوتھا علی دلدارے، حق دی تارے صحابہ سارے انہاں دا مہانوں کر۔ دمادم دمادم اللہ اکبر، صدیق دا پہلا نمبر، جہ کو رسول امام بنائے، پہلا مصلی تھے جو آئے، جہ کو رسول امام بنائے، پہلا مصلی تھے جو آئے، اوہ صدیق سب تو بڑا سردار، حق دے تارے صحابہ سارے انہاں دا مہانوں کر۔ دمادم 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 اللہ اکبر، صدیق دا پہلا نمبر، عمر دا دوجا نمبر، تیجا غنی تے چوتھا علی دلدارے، حق دی تارے صحابہ سارے انہاں دا مہانوں کر۔ دمادم دمادم اللہ اکبر، صدیق دا پہلا نمبر، منگیا نبی جہ دل بر کو، جو نہ منے دامیر عمر کو، منگیا نبی جہ دل بر کو، جو نہ منے دامیر عمر کو، اوہ تا کافر رافض ہے مردار، حق دے تارے صحابہ سارے انہاں دا مہانوں کر۔ دمادم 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 اللہ اکبر، صدیق دا پہلا نمبر، عمر دا دوجا نمبر، تیجا غنی تے چوتھا علی دلدارے، حق دی تارے صحابہ سارے انہاں دا مہانوں کر۔ دمادم دمادم اللہ اکبر، صدیق دا پہلا نمبر، نور نبی دے جہ دے گھر وچ شک دی گال نہ جہ دل بر وچ، نور نبی دے جہ دے گھر وچ شک دی گال نہ جہ دل بر وچ، خان سخا دی عثمان غنی حیادارے، حق دے تارے صحابہ سارے انہاں دا مہانوں کر۔ دمادم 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 اللہ اکبر، صدیق دا پہلا نمبر، عمر دا دوجا نمبر، تیجا غنی تے چوتھا علی دلدارے، حق دی تارے صحابہ سارے انہاں دا مہانوں کر۔ دمادم دمادم اللہ اکبر، صدیق دا پہلا نمبر، جڑا حق نہیں مندا ہے در نو ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا، جڑا راز عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک ہے تاں بد سچ زمین تے نہیں آیا، چوتھا خلیفہ یارو حضرت حیدر، حقدار ہے بر فاتح خیبر، چوتھا خلیفہ یارو حضرت حیدر، حقدار ہے بر فاتح خیبر، عہدہ دشمن ہوتا ذلیل خوار، حق دے تارے صحابہ سارے انہاں دا مہانوں کر۔ دمادم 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 اللہ اکبر، صدیق دا پہلا نمبر، عمر دا دوجا نمبر، تیجا غنی تے چوتھا علی دلدارے، حق دی تارے صحابہ سارے انہاں دا مہانوں کر۔ دمادم دمادم اللہ
اکبر صدیق دا پہلا نمبر میں ہاں حسن دے دردا گولا قادر داد ہے دسیا مولا میں ہاں حسن دے دردا گولا قادر داد ہے دسیا مولا امیر معاویہ ساتھی ساڈا وفادار حق دے تارے صحابہ سارے انہاں دا میں ہاں نوکر دمادم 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 اللہ اکبر صدیق دا پہلا نمبر عمر دا دوجا نمبر تیجا غنی تے چوتھا علی دلدارے حق دے تارے صحابہ سارے انہاں دا میں ہاں نوکر دمادم دمادم اللہ اکبر صدیق دا پہلا نمبر